ایہہ کون پڑھ رہیا؟ اوئے، کون ہے تے ایتھے کی کر رہیا؟ بھائی جان، ساڈے گھر بتی نہیں سی تے تاں میں ایتھے بہہ تے پڑھ رہیا جی۔ اگر توں ہک رات نہیں پڑھیں گا تے کیہڑا کوئی فرق پے رہیا؟ بھائی جان، اگر ہک رات میں نہیں پڑھاں گا، شاید میرا ہک اوہ سوال رہ جاوے جیہڑا میرے کامیابی دے وچ رکاوٹ بن سکدا ہے۔ او وڑکے مر گیا تیرے پٹھے وڈھدے وڈھدے۔ توں چلیا سی ایس ایس کرن۔ اج پڑھ لے ایتھے، کل توں نظر نہ آویں مینوں۔ اوئے، توں اج فیر ایتھے آیا بیٹھا ہیں؟ تینوں میں کل روکیا، تینوں اثر نہیں ہویا؟ میرے واپس آندیاں تک ایتھے مینوں نظر نہ آویں۔ او میری موٹر سائیکل کدھر گئی؟ اوئے، میں تاں لٹیا گیا، میری سکوٹر۔ جلدی چل۔ او بلال، یار میری موٹر سائیکل چوری ہو گئی، بندہ نہیں ویکھیا کوئی جاندا ہویا؟ ہیں؟ نہیں یار، میں تاں کوئی بندہ نہیں ویکھیا۔ آ یار، چل آپاں پتہ کریے۔ یار، ایہہ مینوں لگدا ہے جیہڑا چھور اوتھے بہہ کے پڑھدا ہے نا، ایہہ پڑھائی دا بہانہ بناندا ہے۔ ایندا وڈا بھرا وی چوریاں چوریاں کردا ہے۔ ایہہ آودے بھرا دے نال رل کے کوئی کارروائی پا رہیا ہے۔ اتاں اٹھ۔ تیرا وڈا بھرا وی چور ہے۔ تے جیہڑیاں پنڈ وچ چوریاں ہو رہیاں نیں، اوہ وی تسی کرا رہے جے۔ تے مینوں صحیح صحیح دس، جیہڑی عدیل دی موٹر سائیکل چوری کیتی، اوہ کدے؟ نہیں بھائی، میں چوری نہیں کیتی، میں نہیں کیتی، میں نہیں کیتی چوری، میں نہیں۔ چلو کوئی نہیں، نہیں مننا نہ من، میں کر رہیا کال، توں اگلیاں پچھلیاں ساریاں منیں گا۔ بلال بھائی، رکو اک منٹ۔ بلال بھائی، پولیس نوں کال نہ کرو۔ اوہ عدیل دی موٹر سائیکل جیہڑی کھڈیجی سی نا، اوہ لبھ گئی۔ عظیم نہیں ہیگا اوہ ساٹو، اوہ لے گیا۔ بھائی جان، میرے گھر روشنی نہیں سی، تاں میں ایتھے پڑھن آندا سی، اور تسی میرے تے چوری دا الزام لا دتا۔ معذرت بھائی، مینوں تہاڈے تے شک نہیں سی، بس میں لوکاں دیاں گلاں وچ آ گیا سی۔ کوئی گل نہیں بھائی جان، بس تسی دعا کرو میں امتحان وچ پاس ہو جاواں۔ جنہاں دے ارادے پختہ ہوون نا، اوہ وسائل دا بہانہ نہیں کردے، تے انشاءاللہ توں ضرور کامیاب ہوویں گا، کیونکہ مینوں تیرا ارادہ پختہ لگ رہیا۔ تے توں ایتھے رک، میں تیرے واسطے کرسی لے کے آنا، توں اوہدے تے بہہ کے پڑھیا کر۔ آ لے، پانی پی، تے ہور تینوں کسے چیز دی وی ضرورت ہووے نا، مینوں دس دیویں، مل جائے گی۔ میرے دوستو، جیہڑے لوگ وڈے خواب ویکھدے نیں، اوہ کدے وی حالات یا وسائل دی کمی دا بہانہ نہیں بناندے۔ محنت، صبر تے سچائی اک دن ضرور پہچانی جاندی ہے، چاہے ابتدا وچ لوگ شک ہی کیوں نہ کرن۔ کامیابی اوہناں ہی لوکاں دا مقدر بندی ہے جیہڑے تھک ہار کے بیٹھن دے بجائے اندھیرے وچ وی روشنی تلاش کردے نیں۔ کسے دے حالات ویکھ کے فوراً فیصلہ نہ کرو، کیونکہ اصل عظمت ارادے تے کرداراں وچ ہوندی ہے۔